وأوليائه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نہایتی واجب الاحترام دوستو، محترم بھائیوں، مخلص ساتھیوں، اللہ رب العزت مالک کائنات ذات دا بے حد شکر ہے کہ جس ذات اقدس نے زندگی دے اندر پھر ایک مرتبہ اساں تساں سارے احباب نو اس جامعہ مسجد دے اندر اس رحمت بھری محفل اور مجلس دے اندر جمع ہون دی میرے رب نے سانو توفیق عنایت فرمائی۔ دعا ہے کہ اللہ رب العزت تہاڈا ساڈا اتھے جمع ہونا، ملنا باہمنا، کچھ سننا کچھ سناونا میرا رب اپنی بارگاہ دے اندر قبول فرما لے
اور سادہ دتا ہوا وقت اللہ ساری آخرت دا ذریعہ نجات بنا چھوڑے۔ قرآن مقدس دیاں کوئی مختصر جہاں سورہ طور دے وچوں آیت نمبر 5 اور آیت نمبر 28 تک یہ آیات قدسیات میں تہاڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العزت نے جنتی لوگاں دی ایک محفل اور ایک مجلس دا ذکر فرمایا ان آیات دے اندر۔ ایک ہے آج تہاڈی ساڈی اتھے مجلس اور محفل، دنیا دے اندر بڑیاں مجلساں اور محفلاں لگدیاں راندیاں، انہیں اللہ رب العزت جنتی لوگ جڑے جنت دے اندر پہنچ ویسن انہاں دے دلاں نوں مزید خوش کرن واسطے، منور کرن واسطے اللہ انہاں نوں اے اجازت دے سی کہ اتھے بہ کے محفلاں لا کے مجلساں لا کے زندگی جڑی اتھے دنیا دے اتھے گزار گئے ہن اس نوں بھی یاد کریں، اور جڑیاں نعمتاں انہاں نوں اللہ نے اتھے جنت دے اندر عطا کیتیاں انہاں دا تذکرہ بھی ہو جائے۔ قرآن پاک دیاں انہاں آیات دے اندر اللہ نے انہاں دی محفل دی گفتگو نوں بھی قرآن بنایا، انہاں جڑیاں اتھے نعمتاں اللہ دیاں ملی ہویاں جنہاں نوں انہاں استعمال کرنا انہاں دا بھی اللہ نے ذکر فرمایا، لیکن انہاں اپنی اس محفل تے اس مجلس دی اخیر دے اتے ایک گل کی تھی کہ یہ ساری جنت دیاں نعمتاں دا ملنا، جنت دے اندر سانو اے بہاراں دا حاصل ہونا، جنت دے اندر یہ سب کچھ ساڑھے رب دے طرفوں سانو عطا ہونا، ایک کس نیکی دے بدلے دے اندر ہے؟ وہ نیکی کیڑی ہومنی ہے کہ جیڑی نیکی انہاں لوگوں جنت دے اندر لے بھی ویسی اور پھر اتھے محفلاں بھی انہاں دیاں لگ سن اور نعمتاں بھی اللہ نے انہاں عطا کرنی ہیں۔ پہلے انہاں دی مجلس دا سارا حال احوال اللہ نے بیان کیتا، پھر انہاں دیاں نعمتاں جڑیاں انہاں ملیاں انہاں دا ذکر کیتا، اور آخر دے اندر اللہ نے ارشاد فرمایا کہ انہاں اپنی زبان دے نال اتھے اقرار کرنا کہ سانو اے جنت ملی اس واسطے کہ سانو اللہ نے دنیا دے اندر ایک نیکی کرن دی توفیق دیتی ہے۔ اور ذرا قرآن دے کول پوچھ دیاں انہاں دی محفل تے مجلس دا انداز، وہ نعمتاں اور پھر اور نیکی۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَأَقْبَلَ بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ يَتَسَاءَلُونَ۔ آیت نمبر 5 سورہ طور سپارہ نمبر 27۔ اللہ پاک فرماتے ہیں جنتی لوگوں دی محفل لگی ہوئی ہومنی ہے، مجلس لگی ہوئی ہومنی ہے، جڑے پلنگ انہوں ملنے پلنگاں دے تکیاں دے اتے اپنیاں کوہنیاں لا کے ایک دوسرے دے سامنے با کے ایک دوسرے دوست دے نال آپس دے اندر دوست خوش گپیاں دے نال مشغول ہومنے، گلاں کرنیاں انہاں ایک دوسرے دے نال،
اقبل بعضهم على بعض يتساءلون. ایک سائڈ تے پلنگ لگے ہوئے ہونے، انہاں دا رخ سامنے والے پاسے ہونے، پھر دوسری سائڈ تے پلنگ اللہ نے بچھاونے، انہاں دا رخ انہاں جنتی لوگاں دی سائڈ تے ہونے، انہاں پلنگاں لا انہاں نو ویکھنا ہے، انہاں پلنگاں لا انہاں نو ویکھنا ہے. اے پلنگ جڑے ہونے یہ کوئی ساڑھے وان دے بنے ہوئے نہیں ہونے. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں پلنگاں نو اللہ رب العزت نے سونے دے دھاگاں دے نال بنوا کے انہاں جنتی لوگاں نو مہیا کرنا ہے. اس سائڈ دے اتے پا کے سامنے والے انہاں دی سائڈ دے اتے ویکھدے پئے ہو سن، اے انہاں نو ویکھدے پئے ہو سن. تعارف انہاں دا دنیا دے اندر ہو چکا ہو سی. ہکے مجلس دے اندر راون والے لوگ، ہکے شہر دے ہکے محلے دے لوگ ایک دوجے دے نال گلاں دے اندر مشغول ہو سن کہ اللہ رب العزت نے اسے دوران انہاں نو اپنی رحمت علیاں نعمت مہیا کرامنیاں. نوکر سامنے ہو سن، چاکر سامنے ہو سن، ہر قسم دے لوگ انہاں واسطے نعمت لے آ کے انہاں دے سامنے رکھ دے پئے ہو سن. اللہ پاک فرماندے نو نعمتاں ہونیاں کیڑیاں نا. اس سے سورت پہلیاں آیات دے اندر اللہ نے فرمایا ان المتقین فی جنات و نعیم فاکہین بما آتاہم ربهم ووقاہم ربهم عذاب الجحیم کلوا واشربوا ہنیئا بما کنتم تعملون. فرمایا دنیا دے اندر جنہ لوگاں تقوی اختیار کی توسی، متقی لوگ، پرہیزگار لوگ، توحید پرست لوگ، موحد لوگ، مخلص لوگ، انہاں سارے اللہ پاک نے ایک جگہ دے اتے جمع کر کے تے فرماونا ہے جنہیں دنیا دے اندر تہاڈی محفل ہوندی آئی، تہاڈی مجلس ہوندی آئی، تہاڈا جلسہ ہوندا ہے، تساں میرے قرآن دیاں گلاں سن کے اپنے علماء دے کول تقوی اختیار کیتا ہے، میری ربوبیت میری وحدانیت نو تسلیم کیتا ہے، اس سے محفل تے اس سے مجلس دی طرح آؤ اتھے محفل جلاؤ جنہیں دنیا دے اتے میری وحدانیت دے تذکرے کر دے اتھے بھی میری وحدانیت دے تذکرے کرو. سبحان اللہ. نعمتاں اللہ نے انہاں نو دیونیاں اور بڑیاں عجیب عجیب. اور تو آنو پتہ ہو سی کہ پھر یہ جیڑی محفل لگ دی ہے نا دوستان دی کہ دیں ہوٹلوں دے ونجو تکیاں دے اے تکیے انہاں دے مقابلے کے تکیے، اے ہوٹل انہاں دے مقابلے کے ہوٹل، اے محفل اس محفل دے مقابلے دے اندر کے محفل. جس جنت دے ایک باغ دا ایک پھل اگر میرا رب دنیا تے ظاہر کرے تو پوری دنیا خوشبو دے نال مہکے. اتھو دی ایک روشن بلب اللہ تے دنیا دے تے روشن کرے، سورج دی روشنی ختم ہو جائے، چاند دے سامنے شرما جائے. لیکن میں ایک مثال دیوانا چاہنا صرف سمجھاون واسطے. اتھے بھی ایسا محفلہ لا کے دوستان دے نال تکیاں دے اتے با کے ایک دوسرے دے نال گلاں کردے ہیں مختلف قسم دے موضوع دے اتے،
پھر مختلف قسم دیا نعمت انسان دے سامنے آنیاں. سب تو پہلے انسان شروع کر دے خورد و نوش کھاون پیون تو. تے سب تو پہلے انسان آخ دے یار مینوں کتوں گوشت ملیا میں استعمال کرا. تے اس تو بعد پھر دوسری چیزاں. اللہ نے فرمایا اتھے بھی انہاں دے نال یہی حال ہونا ہے. اللہ نے سورہ واقعہ دی آیت نمبر 20 اور 21 دے اندر ارشاد فرمایا انہاں دی محفل لگی ہوئی ہو سی میں حکم دے سا انہاں ولدان نو غلمان نو کہ جاؤ میرے انہاں جنتی لوگوں نو میرے طرفوں نعمتاں دیو. وہ کیڑی نعمتاں ہونیاں؟ اللہ پاک فرماندے نے انہاں نو نعمتاں اے ملنیاں وفاقہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون. او جنتی جڑی محفل ہونی ہے درمیان دے اندر دسترخوان وچھوئے ہونے. اس سیر دے اتے بھی پلنگان دے اتے لوگ بیٹھ کے اس سیر دے اتے بھی دسترخوان دے اتے نعمتاں جاونیاں. اللہ فرمان دین او نعمتاں کیڑیاں ہونیاں وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا یشتہون. سب تو پہلے انہاں دے سامنے اللہ رب العزت نے مختلف قسم دے پرنداں دا گوشت کے سجا دے منے. کسے سیڈ دے ہوتے قورمہ لگایا ہونے کسے سیڈ دے ہوتے اللہ پاک دے طرفوں مختلف قسم دے کباب لگے ہوئے ہونے. پھر اسے سیر دے ہوتے اللہ پاک نے فرماونے انہاں دے سامنے خشک گوشت بھی لگا دیو. ایک ایک گوشت دی ایک ایک چیز نوے دیکھ دے پہو سن تے اچانک کوئی پرندہ اڑتا نظر آسی. انہاں دا دل لگ سی کاش اسے پرندے دا گوشت جا سانوں میسر ہو گیا. میرے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے ہوندے ہیں ایڈو دل دے اندر آسی اڈو اللہ پاک نے اس پرندے نو تلے لے آونے ذبح بھی ہو جاونے حالے دسترخوان وچھوئے ہونے اس سے دے کباب دے سامنے آ جاونے. جس وقت انہاں گوشت بھی استعمال کر لیونے انہاں قورمہ بھی استعمال کر لیونے انہاں خشک گوشت بھی استعمال کر لیونے. پھر اللہ پاک فرماندے انہاں واسطے اسا پھر دوسری محفل اس گوشت علی نعمت کو بعد وفاقہۃ مما یتخیرون. پھر اللہ پاک نے فرمانا ہے انہاں دے سامنے تساں مختلف قسم دے پھل رکھ دیو. کیلے بھی لے کے آؤ ام بھی لے کے آؤ امرود بھی لے کے آؤ انار بھی لے کے آؤ اناناس بھی لے کے آؤ. جس ویلے انہاں دے سامنے کیلا لے کے آونا ہے جس وقت انہاں دے سامنے رکھ دے ہونا ہے انہاں اتھے بیٹھ کے آونا ہے ایک دوسرے نو او تو بہی متشابہہ. اساں دنیا دے اتے بھی ایک کیلے کھاندے رہا لگ دے ہوا کیلے آ گئے. اللہ پاک فرماسی میں اپنی رحمت علی زبان دے نال انہاں دے نال گل کر کے آکسا اے بظاہر تے تہاڈے واسطے کیلے استعمال تے کرو ساری جنت دے جتنے بھی فروٹ انہاں سارا دا ذکر میں حکے دے اندر تہاڈے واسطے جمع فرما دیتا. سبحان اللہ سبحان اللہ. جنتی نعمتاں اللہ رب العزت نے انہاں نوں دیونیاں اے اتھے پلنگا دی زینت بن کے ایک دوسرے دے نال آکسن کے یار او فلانا جڑا ساڑا دوست ہے ایک محلے دے اندر آندیا سے اس نو ہر ویلے آکھ دیا سے قرآن علی گل من
لیکن وہ ساڈے تو دور دور بجدا آئی. اج دیکھو نا اسا جڑے قرب و جوار دے اندر اسے کٹھے ہوئے بیٹھے ہاں لیکن وہ سانو نظر نہیں آندا پیا. لگدا ہے کہ پھس گئے. پھس کیوں گئے؟ اس واسطے کہ رب دے قرآن تو اس منہ موڑیا. تے جس آدمی نے دنیا دے اتے رب دے قرآن تو منہ موڑیا اس نو جنت نصیب نہیں ہونی. کیوں؟ فیصلہ کہندا اے میرے رب دا. قرآن پاک دے اندر بڑیاں مثالاں موجود کہ قرآن تو جس آدمی نے بھی رخ موڑا اللہ دی وحدانیت تو جس آدمی نے رخ موڑیا اللہ نے اس نو جنت نصیب نہیں کرنی. ایک حوالہ صرف قرآن پاک دا کہ میں تہاڈے سامنے سورۃ الاعراف جو دیمن لگا آیت نمبر 40 سورہ اعراف سپارہ نمبر 8. اللہ فرماندے نے ان الذین کذبوا بآیاتنا واستكبروا عنها لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين. اللہ پاک فرماندے او جنتی لوگ ایک دوسرے نو اکثر یار فلانا بھی آیا بیٹھے, اے حمید اللہ بھائی بھی آیا بیٹھا, لطف اللہ بھائی بھی آیا بیٹھا, اکرم بھائی بھی آیا بیٹھا, فلاں ملک صاحب بھی آیا ہویا. اج محفل تے مجلساں ساڑیاں لگیاں پیاں نے پر فلاں جڑا ساڑے محلے دے اندر راندا ہوندا ہے او تے تے نہیں آیا. پھر وہ بول پوسن کیوں نہیں آیا؟ یارو پھس گیا. پھس کنجے گیا؟ ان پھس گیا ان الذین کذبوا بآیاتنا. اسا انہوں قرآن دے حوالے دیں دے آسے تے او آدھا یار ساڑے بزرگ آکھا. اسا اس نو آدھے آسے اے سورۃ الاعراف دی آیت ہے تے او آدھا جی سانو فلانے آکھے جی میں تہاڑی منا یا اپنے بابے دی منا؟ مننی کس کتاب دی چاہی دیئے؟ اے رب دا قرآن نا. تے اے رب دے قرآن دے نال جنہ لوگاں دل لایا انشاءاللہ جنت تے آسمانہ دے دروازے اللہ انہاں واسطے کھلوا دے سی. جنہ لوگاں دے تو منہ موڑیا ان الذین کذبوا بآیاتنا واستكبروا عنها لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة. یہ تو بڑا سوکھا جی مانا ہے لا يدخلون الجنة. انہیں جنت داخل نہیں ہونا, جنت انہوں میسر نہیں ہونی, جنتیاں حمامہ نہیں لگنیاں, جنتیاں محفلہ نہیں ملنیاں, جنتیاں مجلسہ نہیں ملنیاں, جنتیاں گپاں نہیں ملنیاں, جنتیاں نعمتاں حاصل نہیں ہونیاں, جنت دے اندر خوشگبیاں بھی انہوں محسوس نہیں ہونیاں. کیوں؟ اللہ پاک فرماندے ہیں اس واسطے کہ میں کتاب مقدس بھیجی آئی, قرآن بھیجائی, اے فیصلے کرنے والی کتاب, اے لوگوں ڈراون والی کتاب, اے دنیا نو سدھے رستے دے ہوتے لاون والی کتاب, اندھیرے دے وچوں کڈ کے روشنی دی طرف لاون والی کتاب, اے دنیا نو اندھیرا تو کڈ کے اللہ دی رحمت والے پاسے لاون والی کتاب, ہر گناہ تو بچاون والی کتاب. قرآن آئے تے جنت ملے, قرآن آوے تے رحمت ملے, قرآن آوے تے اللہ دی محبت ملے, قرآن آئے تے اللہ دی مودت حاصل ہوئے, قرآن آوے تے جنت دی محفل ملے, قرآن آئے تے جنت دی مجلس ملے, قرآن آوے
واسطے اتھے جنت دے پلنگ حاصل ہو۔ اللہ پاک فرماندے نے کہ جنہ جنہ لوگاں میری اس کتاب مقدس کو موڑیا انہاں واسطے میں اعلان کیتا لا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط۔ جنہ لوگاں نظریہ دنیا دے اتے رہ کے قرآن والا نہیں بنایا، قرآن دی محبت والا نہیں بنایا، قرآن دی مودت والا نہیں بنایا، قرآن دی شفقت والا نہیں بنایا، جنہ قرآن نو ترجمے دے نال کدی پڑھیا نہیں، جنہ قرآن نو کدی تفسیر دے نال پڑھیا نہیں، کدی انہاں کے علماء دے کول پوچھیا نہیں، اللہ فرماندے نے جنہیں سوئی دے دکھ دے وچوں اٹھ نہیں لگ سکدا انہیں جنت انہاں نو نہیں مل سکتی۔ یہ فیصلہ کہندا یہ کیڑی کتاب دا فیصلہ؟ بولو بولو، اے اللہ دی کتاب دے فیصلے سچے یا کچے؟ اللہ دی کتاب دا ہر فیصلہ سچا۔ لوگ علماء ارشاد دے اتے مختلف قسم دے سوالات جی انہوں صرف آندھی رب دی توحید تے شرک تو نفرت ہے۔ میرے بھائی ساڈا کے قصور ہے؟ اللہ جاندا نے قرآن دا کوئی صفحہ بھی اٹھاؤ میرے نبی دی سیرت نو میرا رب شروع کر سی، اختتام دے تے اللہ مسئلہ توحید بیان کر چکا، صحابہ دی عظمت میرا رب شروع کر سی، اللہ اتھے ہی مسئلہ توحید نو رمضان المبارک دے معاملے نو اللہ شروع کیتا۔ اللہ آخر تے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب۔ ساڑھا اس کے اندر کوئی قصور نہیں، اللہ نے سارے دلان دے اندر محبت پا دیتی، اپنی وحدانیت دی، اپنی ربوبیت دی، تے شکر کرو ساڑھا تعلق انہاں لوگوں دے نال ہے جنہاں دے دلان دے اندر اللہ نے قرآن دی محبت پا چھوڑی، جنہاں سانو توحید سمجھائی، تے جنہ توحید سمجھائی انہاں سانو جنت دا رستہ دکھایا، تے جنہ لوگوں دے اندر شرک رہا اللہ جاندا نے انہاں نو انج جنت نہیں ملنی جی میں سوئی دے دکھ دے وچوں ڈاچی تے اٹھ نہیں لگ سکدا، انہیں جنت نہیں مل سکتی۔ اس سورۃ المائدہ دے اندر اللہ رب العزت نے ایک اللہ دے نبی دی تقریر دا ایک چھوٹا جہا حصہ اتھے نقل کیتا۔ اللہ دے نبی دی تقریر دا ایک چھوٹا جہا حصہ، توجہ ہے، تھکے تو نہ ہو بیٹھے، لگ دے ہو تھکے تھکے ہو، کہ مختصر جہا ٹائم ہونا ہے تے حاجی شیر محمد میرے نال ہی بیٹھے جی، ایک گھڑی دے اتے بھی تھوڑی نظر ہے، یہ میرے جملے بڑے قیمتی نے، اگر انہوں یاد رکھ سو تو انشاءاللہ یہ دنیا بھی تے آخرت دی جنت علی اور محفل بھی نصیب ہو سی۔ دعا کرو اللہ سارا نو سے محفل دے اندر لے جائے۔ تقریراں بڑیاں سن دے راندے ہو، میں تقریر دا وہ حصہ نقل کرن لگا، پیغمبر وہ ہے جیڑا بچپن دے اندر خطیب ہے، ماں دی گود دے اندر بیٹھ کے جس خطابت دے جوہر لوگوں دے سامنے بکھیرے، جس نے ماں دی گود دے اندر بیٹھ کے رب دی وحدانیت نو بیان کیتا، کیا کیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا ان اللہ ربی و ربکم فاعبدوا ھذا صراط مستقیم۔
غریب جس نے اپنی ماں دی جھولی دے اندر بیٹھ کے رب دی وحدانیت دے پھریرے لہرائے، میری رب دی توحید دے جواہر پارے بکھیرے لوگوں دے سامنے آکھیا او لوگوں بچے بول دے نہیں ہوندے پر میرے رب نے مینو بلوایا ہے، مینو بلاون دی توفیق دیتی ہے تو میں سب تو پہلے جڑا اپنی زبان دے وچوں بولنا ہے اور رب دی توحید علا ہونا ہے۔ کہ فرمایا قال انی عبد اللہ، میں کون ہاں؟ اللہ دا پیغمبر کیوں دن رب دے، لیکن یاد رکھو لوگ آکھ دن جی یہ اپنے جہا بندہ پیغمبروں سمجھے دن۔ یاد رکھو میرے دوستو پیغمبر ہوندے تا انسانہ دی نسل جو ہیں پر شانہ اللہ انہاں دیا انج بنے دے کہ سارے نوری فرشتے انہاں دے غلام ہوندے نے، لیکن ہیں نسل انسانی دے وچوں او پیغمبر تقریر پہ کردہ قوم دے سامنے بچپن دے اندر ماں دی جھولی دے وچ باقی، سبحان اللہ، ماں دی جھولی دے وچ بھی اللہ دی توحید بیان کی تھی، پھر جوانی دے وچ بھی رب دی توحید بیان کی تھی، آخر تے دنیا دے تے تشریف لے آسن تو پھر بھی رب دی توحید بیان کر دیئے کرنی ہے تے قوم دے سامنے کھلو دن دے کے بیاک دن قوم نو قال المسیح یا بنی اسرائیل، او میری قوم دے لوگو عبد اللہ ربی و ربکم، او میری قوم دے لوگو عبادت کرنی ہے دہکے رب دی عبادت کرنی ہے، کیونکہ میرا بھی رب ہوا تہاڈا بھی رب ہوا انسان دا بھی رب ہوا، رب آکھ دن پالن ہار نو، رب آکھ دن پرورش کرنا لے نو، رب اس نو آکھیا ویندے زندگی دے ہر لمحے زندگی دے ہر موڑ دے اندر جیو جئی نعمت انسان نو مطلوب ہوئے او جڑی چیز مہیا کر دے وے عمر دے مطابق اسے نو رب آکھ دے لمحہ بلمحہ جڑا ہر بندے دی تربیت کرے، ہر مخلوق دی تربیت کرے، ہر بندے دی پرورش بھی کرے، پھر انہوں نعمت بھی مہیا کرے، اسے نو رب آکھیا گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو بیاکھ دین یا قوم عبد اللہ ربی و ربکم، اسے رب دی عبادت کرنی ہے، کیوں او سانو نعمتاں دیون والا ہوا کلا، بچپن دے اندر بھی نعمتاں ہوا دیون والا، ماں دے پیٹ دے اندر نعمتاں ہوا دیون والا، جوانی دے اندر بھی نعمتاں ہوا دیون والا، بڑھاپے دے اندر بھی نعمتاں ہوا دیون والا، جنگل دے اندر بھی نعمتاں ہوا دیون والا، جیڑی چیز سانو مہیا ہونی ہے وہ سب کچھ مہیا کرنا والا ہوا کلا۔ او میری قوم دے لوگوں ماں دے پیٹ دے اندر اسے نے ساری پرورش کی تھی، ساڑیاں تصویروں بنایا، پھر کنج کر کے بنایا، او والذی یصورکم فی الارحام کیف یشاء، هو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى، جڑا ماں دے پیٹ دے اندر یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات تین اندھیریاں دے اندر جس رب نے تہاڑیاں تصویریں بنایا، پھر 4 مہینہ تو بعد نفخت فیہ من روحی، پھر روح پھونکا، پھر تینوں اتھے رزق دی ضرورت پئی، تینوں بھوک لگی، تیری ناف دے ذریعے نال تیری روزی روٹی دا بندوبست کیتا، اس نو کیا کہ دن رب الحمدللہ رب سارے عالم دی ہر ایک چیز دی پرورش کرن والا، سبحان اللہ، کیا قرآن دے انداز اپنایا۔ حضرت عیسیٰ علیہ السلام دی تقریر کا ایک جملہ، ایک حصہ،
اللہ اکبر. عوام نو اپنی امت نو اے مسئلہ توحید سمجھایا, رب دی ربوبیت سمجھائی. یہ موضوع بڑا لمبا ہے, رب دی ربوبیت والا کدی انشاءاللہ پھر موقع ملا دی تھوں چلسا. میں جڑی گل نقل کرنا چاہنا کہ جڑی چیز سانو جنت دیا محفلوں تو روک سی وہ کیڑی چیز ہے. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے پے میری قوم دے لوگو انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ. اتھے کے فرمایا لا تفتح لهم الابواب الجنہ. اتھے اللہ پاک فرماندے ہیں کہ قد حرم اللہ علیہ الجنہ. او میری ملت دے لوگو, او میری قوم دے لوگو, او قوم بنی اسرائیل دے لوگو, او میری امت دے لوگو, پتہ نہیں میری زندگی دا میں قدم بھی دنیا تو چلا جاواں, میری ساہ بھی میرے رب دے ہاتھ دے اندر, میری زندگی دا ہر لمحہ میرے رب دے ہاتھ دے اندر. اس واسطے مسئلہ سن لو او شام دے لوگو, او میری قوم دے لوگو, جس آدمی دے زندگی دے اندر اگر شرک دا ذرہ بھی آ گیا اللہ او دے اتے جنت حرام کر دے ونی. تقریر کہندی حضرت عیسیٰ علیہ السلام دی اے ہر کتاب دے اندر جھوٹ دا شہبہ ہو سکتا ہے پر رب دی کتاب دے اندر جھوٹ دا شہبہ نہیں ہو سکتا. آؤن واپس پلٹا میں گل تو شروع کی تھی. جنتی لوگ اپنی محفل دے اندر یاد ہے یا بھول گئے ہو؟ سارا نو یاد ہے ماشاءاللہ. آدھے پیو سن ایک دوسرے نو یا رسی تے آ گیا او بھائی فلانا یاد ہی کہہ دو بعد دے اندر راندے ہوندے آسے وہاں دے راندے آسے میاں علی دے فلانے محلے دے اندر راندے آسے فلاں علاقے دے اندر راندے آسے. اللہ پاک نے سانو اے توفیق نصیب فرمائی آئی کٹھے راندے آسے, پر جیڑی چیز سانو جنت دے اندر لے کے آ گئی ہے اتھے اللہ پاک دی رحمت دے نال جیڑی چیز اسا علماء تو سکھی آئی او چیز سانو اتھے جیڑی مہیا ہوئی آئی او دی وجہ نال اسا جنت دے اندر آ گیا. او چیز کیڑی ہونی ہے اللہ نے دسا کہ انہاں ایک دوسرے دے سامنے اقرار کرنا کہ سانو اے اللہ پاک نے جنت عطا کی تھی کس نیکی دی وجہ دے نال. جنت دیاں ساریاں نعمتاں انہاں نو مل جانیاں, ہر ایک چیز اللہ انہاں نو مہیا کرنی. کیڑی کیڑیاں نعمتاں چلو میں ایک آیت پڑھ دیواں, ترجمے دا تو ٹائم نہیں. اللہ فرماندے نے وَأَصْحَابُ الْيَمِينِ مَا أَصْحَابُ الْيَمِينِ فِي سِدْرٍ مَخْضُودٍ وَطَلْحٍ مَنْضُودٍ وَظِلٍّ مَمْدُودٍ وَمَاءٍ مَسْكُوبٍ وَفَاكِهَةٍ كَثِيرَةٍ. اللہ فرماندے نے کیلان دے باغ ہومنے, بیران دے باغ ہومنے, مہیا انہاں نو ہومنے خوبصورت قسم دے سیدار درخت, اتھے وافر مقدار دے اندر ہر ایک قسم دا میوہ انہاں نو مل ونجنا ہے. باغ ہوسن نا اتھے روک ٹوک کوئی نہ ہو سی. اتھے تو ہوندہ ہے نا بھئی جیڑا باغ دا مالک ہوئے کوئی دو مالٹے بندہ کھوے تے تیسرے داسی نا بھئی مول صاحب اے باغ وکو اے خیال کر یا فلاں مالک دائی. اللہ فرماندے اتھے جیڑے باغ ہو سننا تے ایک باغ دی کیفیت اللہ نے قرآن بیان فرمائی, فرمایا وَجَنَّتٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ. آسمان تے زمین تے درمیان دے اندر جڑا خلا ہونا ہے نا اس کو بھی بڑا باغ اللہ رب العزت نے موحد واسطے بنا چھوڑنا ہے. باغاں دے اندر کوئی روک ٹوک نہیں ہونی, جے جئی قسم دی نعمت انہاں نو مہیا ہو سی بلا روک ٹوک ہو سی. فرمایا لا مقطوعۃ ولا ممنوعہ, کوئی روکن والا بھی نہ ہو سی
کوئی منع کرنا والا نہ ہو سی. کھاؤ جو کچھ بھی تانوں میسر ہے، یہ باغ تہاڈے واسطے. اللہ نے قرآن پاک دی ایک آیت دے وچ فرمایا کہ جس وقت وہ جنتی اپنے باغ تے اپنی زمین نو دیکھ سن نا تو وہ دیکھ سن تو انہوں نے محسوس ہو سی کہ ملکن کبیرہ، بہت بڑا ملک اللہ پاک نے سانو عطا کیتا. ایک کونے تو دوسرے کونے واسطے پہنچن واسطے اللہ نے انہوں واسطے ہیلی کاپٹر بنائے ہو سن. مطلب سمجھو بھئی اتھے کوئی پیٹرول ہو سی یا ڈیزل ہو سی تے مہنگو ہو سی تے یار کون پو سی بھئی اتو ہیلی کاپٹر اڑاؤ تے کراچی تک لگا ونجے تے بڑا جی خرچہ ہو ویسی. اللہ فرمان دن فرید اندر ادسن مزے کر دنیا دے ہوتے میری گل منی آئی میری وحدانیت نو مننا آئی اتنے ہوں مزے مزے تیرے واسطے. اے باغ، اے بہاراں، اے ہیلی کاپٹر، اے تیرے واسطے ہر قسم دیا پھلواریاں، ہر قسم دے باغات تے ہر قسم دیا نہراں، ہر قسم دی نعمت. پانی دیا نہراں الگ، دودھ دیا نہراں الگ، ماکھو دیا نہراں. جس ماکھی واسطے اتھے ترستے ہاں اتھے اللہ پاک نے نہراں جاری فرمائیاں. دعا کرو اللہ ہوا جنت دے دے وے جو کچھ نہراں ماکھی والی اتھے اسا دے گنا، ورنہ اتھے تو اللہ معاف کرے گوڑ علی. ساڑھے علاقے دے کچھ لوگ ہیں نا وہ خالص شہد بچین دن پورے ملک دے اندر. بہت سارے ساتھیوں میں جاندہ بھی ہاں، انہوں کو پوچھو نا بھئی ہاں بھئی یہ جڑا لے آئے ہے خالص اللہ دی قسم اس جی خالص سے ہونے بڑھا کے گھنا ہے، ہونے بڑھا کے تہاڈے سامنے لے کے آیا ہے خالص خالص ماکھی. تو اللہ نے فرمایا جیڑی جنت میں تینوں دیونی ہے نا او دے اندر جیڑی نہراں ہونیاں انہاں دے خالص ہون دے اندر کوئی شک نہیں ہونا. تے ہونیاں کہ جائیں نہراں فرمایا انہار من ماء غیر آسن، پانی دیا نہراں ان نیسلے او دا کے مقابلہ کرے. اللہ فرماندے نو کھلا بھی راوے تے کدی خراب نہ ہو سی. نمبر 2 وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَّمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ، دودھ دیا نہراں جیدا ذائقہ کدی تبدیل نہ ہوئے، خالص دودھ دیا نہراں. تے نمبر 3 فرمایا وَأَنْهَارٌ مِّن خَمْرٍ لَذَّةٍ لِّلشَّارِبِينَ، خالص شراب دیا نہراں. اتھو والی شراب نہیں کہ پیو تے پھر دماغ معوف ہو جاوے، اتھو اللہ دی رحمت علی شراب، خالص شراب. اللہ فرمانے نے جس دنال کوئی نشہ بھی نہ ہوئے، دماغ بھی معوف نہ ہوئے. تے نمبر 4 فرمایا وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُّصَفًّى، خالص پاک صاف ماکھی دیا نہراں تیرے واسطے میں تیار چکی دیاں. اے 4 نہراں بھی تینوں مل ونجنیاں. تے فرمایا اگو کے ملنے اللہ فرماندے نے وَلَهُمْ فِيهَا مِن كُلِّ الثَّمَرَاتِ، ہر قسم دے پھل بھی مل ونجنے. وَمَغْفِرَةٌ مِّن رَّبِّهِمْ، اللہ دے طرفوں تینوں انعام بھی مل ونجنے، رحمت بھی مل ونجنی ہے، مغفرت بھی مل ونجنی ہے، رضا بھی مل ونجنی ہے، او دی مودت بھی مل ونجنی ہے، او دی محبت بھی مل ونجنی ہے، او دی جنت بھی مل ونجنی ہے، او دے باغ بھی مل ونجنے، او دیاں ہواواں بھی مل ونجنیاں، خوشبوواں بھی مل ونجنیاں، پھلواریاں بھی مل ونجنیاں. اے ساریاں چیزاں جنتی لوگ استعمال کر کے ایک دوسرے دے سامنے بیٹھے ہونے. اے ساریاں نعمتاں جڑیاں اللہ نے انہاں نو مہیا کی دیاں. گوشت بھی مل گیا، کباب بھی مل گیا. پھر اللہ پاک فرماندے نے سلسبیل دے چشمے والا اے مختلف قسم دا پانی بھی مل گیا، شربت بھی مل گیا، شہد بھی مل گیا، دودھ بھی مل گیا، اے نہراں بھی مل گیا. میرے پاک پیغمبر رحمت عالم نبی محترم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او سین دے اندر جڑیاں کوٹھیاں ہومنیاں
جنت دیاں او دے سہن دے اندر جڑیاں نہراں جاری ہو سن یفجرونہا تفجیرا چونکہ بڑے بڑے باغ انہاں نوں ملنے تے جڑی نہر ہونی ہے جس سائڈ دے اتے وہ اپنے ہاتھ دا اشارہ کر سی اسے پاسے چل پاونی ہے دنیا دے اتے جڑیاں نہراں ہوندیاں نہ اتھے جی اے ملک صاحب بیٹھے نے نہری محکمے دے اندر بڑی لڑائیاں ہوندیاں بھی آج ساڑی واری ہے تے تہاڈی واری کوئی نہیں پھر ایک زمیندار دوسرے تے دعویٰ کر دیتا اتھے اللہ فرماندے اے نہراں میں تیرے تابع کر دے سا انہیں اشارہ کر سے جس سیڑ تے آگ سے نہر ادھیں چل پوسی لوگ آکھ دیں جی انہیں موحدہ دیا کرامتہ کوئی نہیں جی موحد نو اللہ نے کرامت دنیا تے بھی دیتی کہ وہ رب دی وحدانیت نو تسلیم کرنا لا تے اللہ نے جنت دے اندر بھی موحدہ نو کرامت دیتی جنت بھی دیونی ہے جنت دے باغ تے بہاراں بھی دیونی ہے نالے جنت دے اندر اللہ نے جڑیاں نہراں رحمت علیاں جاری کی دیاں موحد آدمی دا اشارہ ہو سی جس سائڈ تے اتھائی نہر چل جیسی اللہ اکبر آکو اسا کرامت دے بھی قائل معجزے دے بھی قائل رب دی ربوبیت تے دی رحمت دے بھی قدرت دے بھی قائل اللہ کوئی کم کرنا نہ ہوئے تے ہو ونجے جیڑا سانو مشکل لگے اللہ کر دے بھی قدرت ہے اسی تسلیم کر دیا میرے نبی گئے معراج دے ہوتے ساڑھے واسطے مشکل ہے اللہ دے سامنے مشکل نہیں اللہ نے فرمایا یہ جڑا سفر میں شروع کرایا خود میں شروع کرایا سبحان تو اللہ نے شروع کیتا سورہ بنی اسرائیل تو ہاڑے واسطے مشکل تے میری قدرت واسطے کوئی مشکل انہیں نبی دا معجزہ ہوئے تیرے میرے واسطے مشکل ہوئے اللہ نبی دے ہاتھ دے اندر معجزہ رکھ چھوڑے لیکن یاد رکھ وہ ہاتھ پیغمبر دا استعمال ہوتا ہے طاقت میرے رب دی استعمال ہوتی ہے اگر سب کچھ پیغمبر دے ہاتھ دے اندر ہو گیا کہ حضرت موسیٰ علیہ السلام نے پھر وہ عصا سٹیا کہ بن گیا اژدہا سب اللہ نے قرآن دے اندر فرمایا فَإِذَا هِيَ ثُعْبَانٌ مُبِينٌ بڑے وجود اللہ تے بڑا تیز بن دے گیا تو حضرت موسیٰ علیہ السلام دیکھ کے تے ڈر گئے وہ جنہاں دے ہاتھ دے اندر سب کچھ ہوندہ ہے کدی اپنے ہاتھ دے موزے تو بنانے لے سب تو وہ ڈر دے کوئی نہیں ہوندے معلوم ہویا پیغمبر دا ہاتھ ہے استعمال ہویا تے طاقتہ کہیں دیاں استعمال ہویاں میرے رب دیاں تے اللہ نے فرمایا یا موسیٰ لا تخف ڈر نہیں میرے پیغمبر انکا انت الاعلیٰ تسا ہی کامیاب رہنا ہے تسا ہاتھ لامنا ہے تو ہاڑا ہاتھ لگنا ہے اس سے سب نو پھر میں آسا بنا دے منا ہے پیغمبر دا ہاتھ معجزہ ہوئے معجزے نو منن واسطے تیار رب دی قدرت ہوئے اور دی قدرت نو منن واسطے تیار تے اللہ دے نیک بندے دے ہاتھ دے وچوں اگر کوئی کرامت ظاہر ہوئے اس نو بھی منن واسطے تیار لیکن تیرے میرے منن دے اندر فرق ہے تو قدرت نو ویکھ کے یا تو معجزے نو ویکھ کے تو کرامت نو ویکھ کے تیرے دل دے اندر آیا کہ سب کچھ ایک کرنا لے تے میں تینوں سمجھایا کہ رب دی کتاب آکھ دیئے کرنا لے اے نہیں کرنا لے اوے او کروانا لے دے حد تے ظاہر ہونا پیئے کیوں میں کوئی جھگڑے دی گل ہے کوئی لڑائی دی گل ہے آکھو الحمدللہ سا کرامت دے بھی قائل قدرت دے بھی قائل نبی دے آخ دے بین و لوگو یاد توانو دنیا دے اندر راندے ہوں دے آسے قالو اننا کننا قبلو فی آلنا مشفقین سارے مل کے جا کو سبحان اللہ دل دے نالا کو جو سبحان اللہ اے میرے کو آخری ٹائم بالکل ذرا توجہ اللہ پاک فرمان دینو جنتی ایک دوسرے نو آخ دے پیوسن یار اس ساری نعمت اللہ پاک نے عطا کر چھوڑیاں لیکن اے نعمت سانو ملیاں کیوں کیڑی ساڑی نے کی آئی ہے نا توجہ
وہ نیکی اج ڈھونڈنی ہے جس دے نال جنتی لوگوں وہ نعمت ملیاں تے جنتی لوگوں جنت ملی. بھئی پتہ ہونا چاہیے اس نیکی دا ہے. توجہ انشاءاللہ. اے میں آیت پڑھن لگا اللہ پاک فرماندے او ایک دوسرے نو آکسن یار دنیا دے اندر راندے ہوندے آسے او کٹھے جو بیٹھ دے ہوندے آسے کٹھیاں ساڑیاں محفلاں ہوندیاں کٹھیاں ساڑیاں مجلساں ہوندیاں کٹھے درس قرآن دے اندر ویندے ہوندے آسے کٹھے جمعے دی مجلس دے اندر ویندے ہوندے آسے ذرا جلدی آندے ہوندے آسے کہ رب دے قرآن دی کوئی گل سمجھ لائیے. آج وہ گل سانو سمجھ آ گئی لیکن دنیا دے اندر جس وقت نیکی کرتے آسے دل دے اندر ڈر رہندا ہوندا ہے. قالو انا کننا قبل فی اہلنا مشفقین. دنیا دے اندر جمعہ پڑھ کے آندے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. تہجد پڑھتے آندے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. قرآن دی تلاوت کرتے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. درس قرآن سنتے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. کوئی زکات دیندے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. صدقہ کرتے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. مہمان دی قدر کرتے آسے دل دے اندر ڈر ہوندا ہے. کیڑا ڈر ہوندا ہے پتہ نہیں یار ساڑی نیکی ساڑے رب نو منظور ہے کہ نہیں. اتھے تو پتہ کوئی نہیں لگتا ڈرتے راندے آسے لیکن اچانک کیا ہویا فمن اللہ علینا بس اچانک ہو گئی مہربانی ساڑے رب دی ساڑے ہوتے. دعا کرو اللہ کوئی قرآن دی سمجھ دے بے. اگر قرآن نو سچے دل دے نال بندہ پڑھے اللہ علماء دیاں قبرہ دوتے کروڑا رحمتہ فرماوے. ساڑھے اساتذہ جنہ دے کول قرآن پڑھیا جنہ لوگا سمجھایا دیکھو نا جنت بھی ملنی ہے تو ایک نیکی ہونی ہے تو تا ملنی ہے. اگر وہ نیکی نہیں تو جنت مل سکتی نہیں. وہ آخدے پیوسن ایک دوسرے نو من اللہ علینا اللہ دی مہربانی ہوئی ساڑھے ہوتے اللہ دی رحمتوں ہوئی ساڑھے ہوتے اللہ دی خصوصی الفت ہوئی ساڑھے ہوتے اللہ دی خاص مودت ہوئی ساڑھے ہوتے وَوَقَانَا عَذَابَ السَّمُومِ. اس حکمے کی دی وجہ دینال اللہ نے سانو جہنم تو بچا گتا جہنم دے وچوں جلنے تو بچا گتا جہنم دے اگ دے انگارے تو بچا گتا. اور کیڑی نیکی آئی ساڑی ایک دوسرے نو دس کے آکسن یار ساڑی اے نیکی آئی توجہ میرا بھائی او نیکی میں دسن لگا تے دسن بھی لگا رب دی کتاب قرآن مقدس دے وچوں اللہ پاک فرماندے انہاں نو کیڑی نیکی ہونی ہے جڑی جنت دے اندر لے ویسی. اے میرے سامنے رب دی کتاب قرآن پاک سورہ تور تے دی آیت نمبر 28 اے رب دی کتاب میرے سامنے کھلی ہوئی. او جنتی لوگ ایک دوسرے نو آکسن یار اے نیکی ساڑی اللہ نو قبول ہوئی کیڑی اِنَّا کُنَّا مِن قَبْلُ نَدْعُوهُ. جنہ دا ہے نا قرآن نال کچھ تعلق تو انہوں نے ترجمے دی سمجھ آ جائی ہونی ہے تے جنہوں نے نہیں نہ سمجھ آئی تو میں سمجھا دینا. اے میرے کول 2 منٹ توجہ. انہاں آکھنے سانو اللہ دیاں رحمتاں کیوں آئیاں اللہ دیاں مہربانیاں کیوں آئیاں جنت سانو کیوں ملی جنت دیاں نعمتاں کیوں ہویاں اے اس واسطے ملی کہ آکھن لگ سن اِنَّا کُنَّا مِن قَبْلُ نَدْعُوهُ. دنیا دے اندر اساڑی نیکی آئی اساں ہر ویلے ہر وقت پیغمبران دی عادت دے مطابق ہکے رب
نو سور دے راندے آسے ہکے رب دی پکار کرتے راندے آسے ہکے رب نو سڑ دے راندے آسے جنگل ہوئے تامی رب نو سڑیا منگل ہوئے تامی رب نو سڑیا کمے دے اندر بھی رب نو سڑیا چکھے دے اندر بھی رب نو سڑیا میرا بھائی کوئی لڑائی دے جھگڑے دی گل نہیں اے میں قرآن پاک دا حوالہ دیون لگا اللہ پاک فرماندے نے میرے پیغمبران دی ایا عادت رہی جدہ بھی پریشانی آئی جدہ مشکل آئی کدی غم آیا کوئی چکھے دے اندر کوئی کمے دے اندر کوئی مچھلی دے پیر دے اندر کوئی جنگل دے اندر کوئی دریا دے اندر کوئی بدر دے اندر کوئی خیبر دے اندر کوئی ملک شام دے اندر کوئی مکہ دے اندر کوئی مدینہ دے اندر کوئی غار دے اندر جدہ بھی انہوں دوتے پریشانیاں آئیاں جدہ بھی غم ہے انہوں ہر ویلے ہر وقت ہر ویلے کس نو پکاریا کس نو پکاریا یوسف میرے نے کنویں دے اندر کس نو پکاریا چکھے دے اندر میرے ابراہیم نے کس نو پکاریا جنگل دے اندر ایوب پیغمبر نے کس نو پکاریا کہ مچھلی والے پیغمبر نے سبحان اللہ اے میں حکایت پڑھ لگا صرف میں نے اجازت دے ہو یہ آیت میرے سامنے کھلی ہوئی سورۃ الانبیاء اللہ نے مفصل انبیاء دا ذکر کیتا اے انبیاء نبیاں دی جمع ہے اللہ نے سورت دا نام بھی سورۃ الانبیاء رکھا چھوڑا کہ سارے انبیاء دیاں دعاواں تے انہاں دی اس زندگی دی توحید علی زندگی دا اللہ نے ذکر کیتا تے سورت دا نام بھی میرے رب نے سورۃ الانبیاء رکھا چھوڑا نبیاں والی سورت اچھا قرآن دا انداز بھی بڑا عجیب ہونا نہیں جی اللہ نو اپنی توحید نال اتنا پیار ہے کہ چونٹی رب دی توحید بیان کیتی تا اللہ نے چونٹی دے نا دو تے سورت دا نا رکھا چکا جی سورۃ النمل کتھے سورہ نال مکھی نے کتھے ہد ہد سبحان اللہ اللہ اکبر لوگ آگدن جی انہاں نو آندے صرف مسئلہ توحید ہے او میرا بھائی اس واسطے سب مسئلہ توحید ہر ویلے ہر جگہ تے وج گج کے بیان کر دیا کہ جنت دے وچ بھی کم آمنا ہے تے اسے توحید دے مسئلے آمنا ہے یہ سورہ طور ہے آیت نمبر 28 ہے ترجمہ جا کے گھر دے اندر خود پہ دیکھے تے میرے بھائی پیغمبران دی عادت اللہ نے بیان کی تھی اے آیتاں سن تے میں ختم کرا اللہ فرمان دینے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ سبحان اللہ مل کے ایوب اذ نادى ربہ ایوب نے کس نو پکاریا جنگل دے اندر بیماری دے اندر کس نو پکاریا اگر اللہ تو علاوہ کسے ہور نو پکارنا جائز ہوندا تو میرے ایوب تو پہلے بڑے پیغمبر دنیا تو گزر چکے ہیں دادا آدم گزر چکا ہے حضرت شعیب حضرت شیس گزر چکا ہے حضرت نوح گزر چکا ہے تے نال چپر لا دیں دے کہ اللہ واسطہ ہی آدم دا میری دعا قبول کر دتا ہڑا واسطہ ہے قرآن دے اندر ڈائریکٹ کس نو پکاریا تے کن آکھیا ایوب اذ نادى ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین وظنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات لا اله الا انت سبحانك انی كنت من الظالمین وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت سبحان ہائے ہائے قرآن دا انداز ویکھو نا سبحان اللہ تے ایک اللہ دی ولیہ منت پہ من دیئے تو تے کے آکھ دیئے رب انی نظرت لك ما في بطني محررا فتقبل مني انك
انتا سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نو بیٹے رب نے دیتے نا تے شکر پہ ادا کر دے، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء ربنا تقبل منا انک انت تو اللہ سننے والا بھی تو، جاننے والا بھی تو، قبول کرنے والا بھی تو۔ میرا بھائی یہی نیکی، یہی توحید علی نعمت، توحید علی نیکی اتھے کر لے، شرک تو بچ جا، اتھے بھی اللہ دیا رحمتاں، اسے نیکی دی وجہ دینار اللہ جنت بھی عطا کر۔ اللہ عمل دی توفیق عنایت فرماوے۔ بس صرف 2 منٹ میرے رفیق سفر ملک اکرم صاحب توہانو اللہ دی توحید دے ہوتے انشاءاللہ نظم سنانے تے پھر انشاءاللہ نماز جمعہ۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی صلو علی، اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔